اللہ کریم نے اپنے پاک کلام میں ارشاد فرمایا، وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ۔ وَلَا تَقُولُوا، اور نہ کہنا، لِمَنْ يُقْتَلُ، جو قتل کیا جائے، فی سبیل اللہ، اللہ کے راستے پہ، ان کو نہ کہنا، کیا نہ کہنا، اموات، ان کو مردہ نہ کہنا۔ جو اللہ کے راستے پہ قتل کیا جائے، شہید کیا جائے، ان کو مردہ نہ کہنا، بل احیاء، بلکہ وہ زندہ ہے، وَلَكِنْ لَا تَشْعُرُونَ، لیکن تمہیں ان کی زندگی کا شعور نہیں ہے۔ تمہاری عقلوں سے بالا تر زندگی اللہ پاک نے ان کو عطا فرمائی ہے جو اللہ کے راستے پہ اپنی جان قربان کرتے ہیں، اللہ کے نام پہ، اس کے رسول کے نام پہ، دین کی خاطر اپنی جان کا نذرانہ پیش کرتے ہیں۔ اللہ پاک نے ان کو پہلے سے بہتر اور اعلیٰ ان کو برزخی زندگی عطا فرما رکھی ہے۔ وہ اللہ کی بارگاہ میں وہ رزق بھی کھاتے ہیں، اور اللہ فرماتا تو ان کو شعور نہیں ہے ان کی زندگی کا۔ تو یہ قرآن نے ایک قانون پیش کر دیا ہے کہ جو بھی اللہ کے راستے پہ قیامت تک کے لیے جان دے گا، اللہ فرماتا ہم اس کو برزخی زندگی، ہمیشہ کی زندگی عطا فرما دیتے ہیں۔ تو اصحاب بدر، اصحاب احد، اصحاب خندق، اصحاب کربلا، جنہوں نے دین کے لیے، اسلام کے لیے، پرچم اسلام کے تحفظ کے لیے اپنی جانوں کے نذرانے پیش کیے، تو ان کو اللہ نے جو زندگیاں بخشی ہیں وہ دنیا کی زندگی سے بہتر اور اعلیٰ زندگیاں اللہ پاک نے عطا فرمائی، اور فرما دیا کہ تم کو شعور نہیں ہے، تم ان کی زندگی کو سمجھ نہیں سکتے جو اللہ پاک نے ان کو زندگی بخشی ہے۔ ان کی سب سے قیمتی انسان کو جو اللہ کریم نے چیز عطا فرمائی ہے وہ جان ہے، جو سب سے قیمتی ہے وہ جان ہے، اور وہ خوش نصیب جو اپنی جان ہی رب رسول کے نام پہ لگا دیتے ہیں، پھر اللہ نے ان کو مقام تو بخشا ہے۔ اللہ کریم نے ان کو پھر اعزاز تو بخشے ہیں کہ انہوں نے اپنی جان اللہ کے نام پہ قربان کر دی ہے۔ دنیا میں جب کوئی بیمار ہو جائے تو طبیب، ڈاکٹر پھر اس کے لیے تجویز کرتے ہیں، بیماری بڑھ گئی، کمزوری بڑھ گئی، اب کہا جاتا ہے اس کو خون کی ضرورت ہے، پھر خون دیا جاتا ہے، اس کی طبیعت کے اعتبار سے خون پیش کیا جاتا ہے، کسی کو 1 بوتل، کسی کو 2، کسی کو 3، کسی کو 4، اس کی طبیعت کے مطابق دیا جاتا ہے۔ جب وہ کمی پوری ہو جاتی ہے پھر کہا جاتا ہے بس اب یہ ٹھیک ہو گیا ہے، اللہ اکبر۔ تو جب بیماری بڑھ جائے خون پیش کیے جاتے ہیں، جب حکومتوں کے ظلم و ستم، ان کے جراثیم، بیماریاں بڑھ کر زمانے میں پھیلتے ہیں، تو پھر بھی نبی کے غلام جو ہیں وہ خون کے نذرانے پیش کر کے دین کی حفاظت کرتے ہیں۔ ذرا کہیے سبحان اللہ۔ اللہ پاک نے ان کو یہ سعادت بخشی ہوئی ہے کہ وہ پھر خون کے نذرانے پیش کرتے ہیں جن سے دین کی حفاظت کی جاتی ہے۔ تو جب وقت آیا یزیدی حکمراناں دا، اسلام تے مشکل وقت آ گیا، اسلام دے اندر، اس دنیا دے اندر فسق و فجور یزیدیاں دا پھیلیا۔ امام برحق امام حسین پاک نے خون دین دا اہتمام فرمایا، اپنے ننے جے چھوٹے بڑے سب دا خون پیش کرنے دا ارادہ فرما لیا کہ
کتے حضرت قاسم دی قربانی پیش کر کے خون دے کے اللہ کریم دی بارگاہ چل کی تھی یا رب العالمین اس میرے شہزادے دا خون حاضر ہے، میرے مالک قبول فرما میرے شہزادے دی قربانی۔ اجے بھی فسق و فجور بہت زیادہ ہے، حکومت دا جناب من ظلم و ستم بہت زیادہ ہے۔ پھر عرض کیتی مالک و مولا میرے قاسم و عباس دا خون بھی حاضر ہے، اے بھی قربانی قبول فرما۔ پھر عرض کیتی یا رب العالمین میرے اولو محمد دا خون بھی حاضر ہے، قبول فرما۔ پھر عرض کیتی مالک و مولا میرے ننے جائے علی اصغر دا خون بھی حاضر ہے، میرے مالک قبول فرما۔ حتیٰ کہ سب دا خون پیش کر کے امام برحق نے عرض کیتی مالک و مولا میں اپنا خون بھی اسلام واسطے، دین واسطے، پرچم اسلام دے تحفظ واسطے، ناموس رسالت دے تحفظ واسطے، اپنے نانے جان دے دین دی عظمت دی خاطر پیش کر دینا وا۔ تیرے دین کی خیر ہو یا الہی، سارے پڑھ لو تیرے دین کی خیر ہو یا الہی، ذرا مل کے میرے نال بازوان آواز نال کہہ لو تیرے دین کی خیر ہو یا الہی، میں آؤں گا کشتی کنارے لگا کے، سارے اللہ رسول دے نام تے قربان کرنے تو بعد میرے امام خود بھی جام شہادت نوش کر کے اللہ کریم دی بارگاہ چرز کر دینے مالک و مولا میری قربانی بھی قبول فرما لے۔ اللہ اکبر، صدقے جائیے میرے پیارے بھائیوں، جس ویلے او وقت آ گیا، او منظر آ گیا، مخبر صادق برحق نبی غیبدان صلی اللہ علیہ وسلم دے خبر پوری ہون دا وقت آ گیا کہ میرا بیٹا حسین شہید ہوئے گا، میرا نواسا شہید ہوئے گا۔ او وقت آ گیا تے ذوالحج شریف دی 3 تاریخ نو امام علی مقام نے مکہ المکرمہ شریف تو کربلا دی ولے قدم اٹھایا، سفر دی ابتدا کر دیتی مکہ شریف تو 3 ذوالحج شریف نو سفر دیاں صحبتاں برداشت کردیاں قافلہ مکہ المکرمہ تو جناب من کوفے دے ولے سفر دی ابتدا صحبتاں برداشت کردیاں کربلا دی سرزمین تے پہنچیا۔ رستے دے اندر بہت ساریاں کرامات دا ظہور آیا، بہت ساریاں کرامات جڑیاں نے امام پاک دیاں ظاہر ہوئیاں۔ کئی لوگ ملے جنہاں نے کوفے دے حالات دسے، یا حضرت اگے نہیں جانا، حالات خراب ہو چکے نے، کوفے والے توڑے خون دے پیاسے نظر آ رہے نے، امام پاک نو روک دے رہے نے۔ امام پاک جواب دین دے رہے نے میرا جانا جڑا ہے کسی دنیاوی مقصد واسطے نہیں ہے، دینی مقصد واسطے وے۔ وَلَكُمْ فِيهَا عُسْمَةٌ، مینوں پتہ ہے کوفے والے میرے خون دے پیاسے نے، پر میرے جان دے اندر قدرت دا بہت بڑا راز ہے۔ وَلَكُمْ فِيهَا عُسْوَةٌ، میں زمانے نو ایک اسوہ پیش کرنے جا رہے ہاں، ایک نمونہ پیش کرنے واسطے جا رہے ہاں۔ اگر ظلم جڑا ہے حکومتاں دا پہاڑاں دی مانند بن کے بھی کھڑا ہو جائے، زمانے نو دسن جا رہے ہاں، تھوڑے قدم لڑکھڑانے نہیں چاہیے۔ ذرا گج کے کہہ لو سبحان اللہ، توڑے قدم پیچھا نہیں ہونے چاہیے۔ ظلم جڑا پہاڑ بن کے بھی آ جاوے تے ثابت قدمی دے نال او دا مقابلہ کرنے دا میں زمانے نو وَلَكُمْ فِيهَا اسوہ پیش کرنے جا رہے ہاں۔ دسیا گیا امام مسلم شہید کر دیتے گئے، انہاں دے شہزادے بھی شہید کر دیتے گئے۔ امام پاک ہور پاسے قدم لے، ہور طرف رخ فرما لیندے، نہیں رخ فرمایا تے 2 محرم والے دن قافلہ کربلا معلیٰ دی سرزمین تے پہنچیا۔ امام علی مقام نے سواریاں چل دیاں خود بخود رک گئیاں۔
پوچھیا کیڑی جائے معلوم ہویا میدان کربلا ہے مٹی اٹھائی پہچانی پھر فرمایا میں مٹی پہچان لئیے اے اوہی مٹی ہے جیڑی میری نانے حضور نو حضرت جبریل لیا کے پیش کر کے عرض کیتی سی آقا تھوڑا نواسا کربلا وچ شہید ہوئے گا جنہوں نبی شہید آکھے جنہوں رسول شہید آکھے جنہوں قرآن شہید آکھے او دی شہادت اندر شک کرنے والا ایمان تو خارج ہو جاوے گا تے شہادت ہوئے جڑی حق تے ہوئے پتہ چلے یا نبی میرا امام حق تے سی یزید باطل تے سی یزید دنیا دا کتا سی میرا امام نبی دا نواسا سی اللہ اکبر صدقے جائیے 2 محرم نو قافلہ کربلا معلیٰ دی سرزمین تے پہنچیا سواریاں رک گئیاں امام نے فرمایا میں مٹی پہچان لئیے ڈیرے لگا دیو اے اوہی مٹی اوہی سرزمین ہے جتھے میرا علی اکبر قربان ہوئے گا اوہی سرزمین ہے جتھے میرا علی اصغر قربان ہوئے گا اے اوہی جگہ ہے جتھے قاسم و عباس قربان ہونگے میرے اونو محمد قربان ہونگے سواریاں روک دیتیاں خیمے لگا دیتے گئے قافلہ رک گیا ڈیرے لگا دیتے گئے اللہ اکبر پھر ادھر یزید دی طرفوں جڑے جرنیل نے انہاں دے نال گفتگو شنید شروع ہو گئی اور جڑا جرنیل ہے محبت رکھنے والا اے دے نال جناب من گفتگو لگاتار چل دی رہی صبح دوپہر شام یزیدی پیغام لے کے آندا رہا امام پاک اپنے اگے پیغام پیش کر دے رہے حتیٰ کہ جناب من 7 محرم آ گئی امام پاک یزیدیاں دی طرفوں کوئی پیغام ہے امام بیعت کرنے واسطے تیار ہو جاؤ یا پھر لڑن واسطے قتل ہونے واسطے تیار ہو جاؤ امام فرما دے نے حسین لڑن تو کدے بھی قتل ہون تو کدے بھی منہ پیچھا نہیں کردا اے تے ساڈے خاندان دا شیوائے شہادتاں پیش کرنیاں دین واسطے اپنے آپ نو پیش کرنا اے تے ساڈے خاندان دا شیوائے اسلامی نظریہ ہے اپنے آپ نو اسلام واسطے پیش کر دینا ساڑھے نانا حضور نے مخبر صادق برحق نبی غیبدہ نے تربیت انج کیتی ہے کہ میدان جنگ دے ویلے سب تو والا کم جڑا ہوئے ننگے سر دشمن دیاں صفاں دے وچ گھس کے او دے حملہ کر دینا سب تو والا کم میں تربیت آقا کریم علیہ السلام نے اس انداز وچ کیتی ہے بس ایک کوئی گل جس ویلے اگوں پیغام آندے نے امام فرما دے نے میں پاک ہاتھ جنہ دے وچ جن میریاں رگاں دے اندر حسین نے میریاں رگاں دے اندر علی پاک دا خون ہے رسول پاک دا خون ہے اے پاک ہاتھ پلید ہاتھ وچ نہیں جا سکدا اے گردن کٹی تے جا سکدی ہے پر کسے پلید تے نجس دے سامنے چک نہیں سکدی اللہ اکبر ادھروں اصرار ہوندا رہیا امام انکار کر دے رہے حتیٰ کہ جناب منفر 2 محرم تو لے کے 7 محرم دا سورج طلوع ہو گیا 7 محرم نو میرے امام تے پانی بند کر دیتا گیا تے 8 نو بھی پانی بند 9 نو بھی پانی بند تے 10 نو بھی پانی بند 3 دن دے دریائے سید تے ہویاں سب دیاں خشک زباناں پھر بھی ود ود جانا دتیاں میرے غازیاں شیر جواناں طاقت ہوندیاں زور نہ لایا تے بیٹھے من رضائیں طاقت ہوندیاں زور نہ لایا تے بیٹھے من رضائیں طاقت کی ہے اسماعیل پاک جیڑیاں رگڑن تے پانی دا چشمہ جاری ہو جائے اللہ دے پیاریاں دی طاقت ہے حضرت فاروق اعظم رکا لکھ دین دریا نو دریا پورے دا پورا جاری ہو جائے اے پیاریاں دی طاقت ہے اللہ کریم نے انہاں نو طاقتاں بڑیاں بخشیاں نے پر طاقت ہوندیاں زور نہ لایا تے بیٹھے من رضائیں کی جرت سی فرات دی جے اشارہ کرن میرے امام تے فرات جڑی بھی اپنی جگہ تو چل کے امام دے قدمہ تے آ جاندی کی جرت سی آسمانہ دی بارشاں دا پانی نہ برسا دیندے پر طاقت ہوندیاں زور نہ لایا تے بیٹھے من رضائیں پانی باج پیاسے چلے تین دنیا دے سائیں امام عالی مقام لگاتار
ایک پاسوں ادھروں اسرار ہوندے نے امام بیعت تو انکار کردے جاندے نے۔ جس ویلے جناب من 9 محرم دی صبح طلوع ہو گئی، ادھر جنگ دا نکارا بجایا گیا۔ امام عالی مقام نے فرمایا یزیدیو کوفیو ایک رات ہور میں رب دے اپنے رب رسول دی بارگاہ وچ گزارنی چاہنا وا، اللہ دی بارگاہ چ مناجات اسی کرنا چاہنے ہاں۔ تے یزیدی خوش ہو گئے کہ پہلے 2 دنوں تو پیاسے نے، ایک رات اور گزرے گی، ایک دن اور گزر جائے گا تے انہاں دی پیاس اور بڑھ جاوے گی، پر لیکن یہ جان دے نہیں ہیں کہ علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ اللہ اکبر۔ انہاں دیاں رگاں دے اندر حیدری خون جوش مارے ہیں۔ جدوں ایک رات اور رک گئے تے 10 محرم نو پھر جنگ دا پیغام بھیج دیتا کہ 10 محرم نو تھوڑے نال گفتگو کران گے، جنگ کران گے۔ تے 9 محرم تو بعد جڑی رات آندی ہے امام علی مقام ایک ایک خیمے وچ جا کے صبر دی تلقین کردیاں گزاری، نوافل پڑھدیاں گزری ہے، صبر دی تلقین کردیاں گزاری ہے۔ مستورات پاک دامن بیبیاں نو صبر دی تلقین کردیاں، نصیحتاں کردیاں، وصیتاں کردیاں گزاری۔ جس خیمے وچ میرے امام جاندے نے اٹھ کے استقبال واسطے خیمے والے کھڑے ہو جاندے نے، امام بیٹھن دا اشارہ کردے نے تے پھر فرماندے نے اس خیمے والےو صبح میرا امتحان ختم ہو جائے گا، تہاڈا شروع ہو جائے گا۔ ویکھنا ڈولنا نہیں ہے، رونا نہیں ہے، اچھی آواز نہیں کڈنی، نانے دی شریعت دا خاص خیال رکھنا ہے۔ امام علی مقام ایک ایک خیمے وچ جا کے صبر دی تلقین کردے نے تے ہن ایک خیمے دا رخ فرمایا۔ ایک دا خیمہ ہے امام دے لگتے جگر دا خیمہ ہے، زین العابدین دا خیمہ ہے۔ جس خیمے وچ گئے نے امام دے استقبال واسطے کھڑے ہو جاندے نے تے بیمار نے اٹھ نہیں سکدے، لیٹے رہے۔ امام اس اپنے شہزادے دے نال لیٹ جاندے نے۔ رب کعبہ دی قسمیں جدوں امام دا بیٹے دے سینے نال لیٹ کے سینہ لگیا، اللہ دا عرش بھی حرکت وچ آ گیا۔ فرمایا میرا بیٹا علی عابد، میرا امتحان کل ختم ہو جائے گا، تیرا شروع ہو جائے گا، تو میدان جنگ وچ نہیں جاویں گا، تو پاک دامنہ دا محرم بن کے رہے گا، انہاں دے سر دا سہارا بن کے رہے گا، پاک دامن بیبیاں دے سر دا سہارا بن کے رہے گا اور ثابت قدم رہنا۔ امام صبر دی نصیحت فرما دیا ہویا اللہ دی عبادت دے وچ رات گزری۔ جس ویلے رات دا آخری حصہ آندا ہے تہجد دا وقت آ جاندا ہے، امام علی مقام اپنے بیٹے علی اکبر نو فرما دے نے میرا بیٹا علی اکبر جاؤ ذرا سواری لے لو تے نیزے پہن لو، تلوار پکڑ لو، زرہ پہن لو اور ذرا میدان کربلا دا منظر دا جائزہ تے لے کے آو۔ امام علی مقام دا بیٹا علی اکبر جوان بیٹا ہے، میدان کربلا دا نظارہ ویکھن واسطے گیا۔ جس ویلے ویکھیا فرات دے ہر پاسے تلواراں چمک رہیاں نے، 22,000 دا لشکر جرار جڑا ہے اج کھڑا ہے، 82-72 تن تے مشتمل قافلہ جنہاں دی کل تعداد 82 ہے، جڑے جامع شہادت نوش کرنے والے 72 تن نے۔ اتنی بڑی فوج جڑی ہے انہاں 72 تن تے مشتمل قافلے واسطے بھیجی ہوئی ہے۔ اتنا روب انہاں دے دلاں وچ نبی دی حال دا ہے۔ جس ویلے ویکھیا سارا میدان خالی ہے، فرات تے پہرے لگے ہوئے نے، امام علی مقام دے شہزادے نے ایک منظر ویکھیا، ایک مستور ہے، ایک بی بی ہے، ایک عورت ہے جڑی با پردہ وے تے میدان کربلا نو اپنی چادر تطہیر نال صاف کر رہی ہے۔ آواز دیتا بی بی کون؟ بی بی کون؟ جواب نہیں ملیا، نگاہ اوپر نہیں اٹھائی، دوبارہ پھر آواز دیتی، جواب نہیں ملیا، بی بی نظر اوپر نہیں اٹھائی، با پردہ وے زمین کربلا نو صاف کر رہی نے۔ امام علی مقام دے لگتے جگر سواری دا رخ موڑیا، خیمیاں دے ولے آ گئے۔ امام نے فرمایا بیٹا ہو آئے ہو میدان دے وچوں؟ عرض کیتی ابا جان ہو آیا ماں، عجیب منظر ویکھے آئے، اتنے ایک لوگ 80-72 تن تے مشتمل تے ساڈی دہشت ویکھو، 22,000 دا لشکر جرار جڑا
जेड़ा साडे मुकाबले दे वास्ते बुलाया गया है। और इमाम आली मकाम ने फरमाया बेटा फिक्र ना कर, तसल्ली दी। और फिर जनाबे मन अर्ज की अब्बा जान एक अजीब मंजर वेख्या है, एक अजीब नज़ारा वेख्या है। एक मस्तूर है, एक बीबी है जड़ी बा पर्दा है ते अपनी चादर दे नाल ज़मीन करबला नूं साफ कर रही है। इमाम आली मकाम ने सुनिया, अर्ज की अब्बा जान आवाज़ दी है, जवाब नहीं मिलया, नज़र ऊपर नहीं उठाई। अब्बा जान हैरान हो गया वा इस खूनी मंजर दे विच आके। ओ बीबी इतने हौसले वाली, इतनी जुरत वाली कौन होवे जिहड़ी इस खूनी मंजर दे विच आके अपनी चादर दे नाल ज़मीने करबला नूं साफ कर रही ने। इमाम दी अखां च आंसू आ गए। मेरे इमाम ने अर्ज की अब्बा जान की गल रोए क्यों वो? मेरे इमाम ने फरमाया बेटा ओ मेरी अम्मी फातिमा है जिहड़ी ज़मीने करबला दी सरज़मीने करबला नूं अपनी चादर ततहीर नाल साफ कर रही ने। इत्थे मेरे शहजादियां ने लेटना है, इत्थे मेरे पोतरियां ने लेटना है, इत्थे मेरे दोतरियां ने लेटना है। ते किते इन्हां दे जख्मां अंदर कोई कैंकर ना चुभ जाए, कोई रोड़ी ना चुभ जावे। मेरी अम्मी फातिमा ज़मीने करबला नूं साफ कर रही ने। इमाम दियां अखियां च आंसू आ गए। दिलासा दिता बेटे नूं, तसल्ली दी बेटे नूं। जनाबे मन नमाज तहज्जुद अदा की। फिर इमाम ने फरमाया मेरा बेटा अली अकबर चल जरा ज़मीने करबला दे रेत दे टेले ते खड़ा होके अज रब रसूल दे नाम दे आवाज़े नूं बुलंद कर दे, अज अजान पढ़ दे। करबला दे रेत दे टेले ते इमाम बरहक दे शहजादे अली अकबर ने अल्लाह अकबर दे आवाज़े नूं बुलंद फरमाया। फिर नमाज दा वक्त आया। इमाम बरहक ने जमात दे फ़राइज़ अंजाम दिते। हक वालियां ने इमाम दे पिछे नमाज फजर अदा की। कुछ देर अल्लाह की इबादत के अंदर गुजारी, तिलावत कलामे पाक के अंदर गुजारी। उस तो बाद फिर इधर यजीदियां की तरफों जंग का नकारा बजा दिता गया। इमाम आली मकाम ने अपने शहजादियों को फरमाया उन्नी देर तक पहल नहीं करनी जिन्नी देर तक ये तरबीयत रसूल है, ये नाना हुजूर की तरबीयत है, जंगां दे उसूल ने। उन्नी देर तक पहल नहीं करनी जिन्नी देर तक दुश्मन पहल ना करे। इमाम बरहक ने नसीहतां वसीयतां करके अपनी फौज दियां कतारां ते इन्हां दे जरनैल बना के हज़रत अब्बास दे हथ विच अलम पकड़ा के अलमदारी दे सर अंजाम देने वास्ते इन्हां दी ड्यूटी लगा दी। ते जनाबे मन फिर मेरे इमाम ने जो जंग का निकारा बज गया, इमाम आली मकाम ने तवील खुतबा कूफियां के सामने खलो के दिता। फरमाया कूफियो मैनू पहचानो मैं कौन हाँ? नबी दी गोद विच खेलन वाला, नबी दे सीने ते सवार होण वाला, नबी दे कंधियां ते सवार होण वाला, जेदे मुंह विच नबी ने गुट्टी अपने लुआब निकाल के दिती है। मैनू पहचानो मैं कौन हाँ? उस रसूल दा निवासा वा जिदा कलमा पढ़ते हो, उस रसूल का निवासा वा जिदे नाम दी जिदा नाम अजान दे विच भी है, कलमे दे विच भी है, जिदी मुहब्बत का दावा करते हो। पर जालिमां ते कोई असर नहीं हुंदा। जिन्हां ते दुनिया गालिब आ चुकी होवे वो कदों निस्बतां दा हया करते ने। इक्को ही आवाज़ है हुसैन लड़न वास्ते तैयार हो जाओ या फिर गिरफ्तारी दे दियो। इमाम फरमाते ने पाक हथ पलीत हथ विच ते आ ही नहीं ना सकते। ये तुसा गल भुल जाओ, गर्दन कलम करवा देंगा, बच्चे जिबा करवा देंगा, पर नाने दे दीन ते आँच नहीं जान देंगा। जिहड़ी तरबियत नाना रसूल ने की है, ये जंग दे विचों पिठ फेरनी, जंग दे विचों भागना, जंग दे विचों डर के पीछा कदम करना, ये मुनाफिकीन का तरीका सन रसूल अरबी ने दस्या है। मैं तो जुरतमंदाना अंदाज दे नाल मुकाबला करांगा जिन्नी देर तक रगां दे अंदर खून लड़दा रहांगा हक वास्ते, दीन इस्लाम दी सरबुलंदी वास्ते। जनाबे मन फिर की होया, हजरत हुर जेड़े ने यजीदी फौज दे जरनैल ने जिस वेले हक जाहर हो जाता है ते घोड़े नवेड़ी लगांदे ने ते इब्ने साद जेड़ा दूजा जरनैल है ओदे सामने जाके खलो के कहंदे ने जालम लईन सुनदा पिया है गुफ्तगू इमाम दी, वे
ویخ ایک پاسے دوزخی ایک پاسے جنتی، جان تے ہووے جڑی ادھر بھی جا سکتی ہے ادھر بھی چلی جائے گی، لیکن یاد رکھنا ادھر اگر مر گیا تو دوزخ وچ جائے گا، اگر ادھر جان چلی جائے گی رب دیاں جنتاں انعام کر دتیاں جان گیاں۔ گھوڑے نویڑی دوڑا لگائی، دوڑ کے امام علی مقام دے قدماں تے حاضر ہو گئے۔ حضرت حر یزیدی فوج دے جرنیل جڑے نے امام دے قدماں تے ہاتھ رکھ کے عرض کردے نے آقا حسین میری غلطی معاف فرما دیو، میری لغزش معاف کر دیو، میں یزیدی فوج تے اس دولت اس نوکری نو میں جُتی دی نوک تے ٹھکرا کے آقا تواڈے قدماں چا گیا ہاں، آقا مینوں اجازت دیو آیا وی میں ہی پہلے ہاں، ہن انہاں یزیدیاں ظالماں نال لڑن واسطے بھی پہلے میں ہی نکلاں گا۔ امام نے فرمایا ہور تیرا نام ہور ہے، ہور دا معنی آزاد ہے، جا تینوں رب نے دوزخ تو آزاد کر دیتا ہے۔ اللہ اکبر میرے پیارے بھائیو، حضرت حر رضی اللہ تعالی عنہ جنہوں 1000 پہلوانہ دے برابر دنیا مندی سی، یزیدی فوج دے جرنیل نے تے جس ویلے پہنچے نے نیزے تان کے مقابلہ کیتا تے دشمن دیاں صفاں الٹ کے رکھ دیتیاں، سینکڑے ڈھیر یزیدیاں دیاں لاشاں دے لگ جاندے نے، حتیٰ کہ پھر جدوں زخم زیادہ ہو گئے تے زخم زیادہ ہو کے زخماں دی تاب نہ لیاندیاں ہویاں سواریوں نیچے تشریف لے آوندے نے۔ اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ آپ دا بھائی بھی یزیدی فوج دے وچ یزیدی فوج دے وچ فوجی ملازم ہے، جدوں ویکھیا بھائی شہید ہو گئے گھوڑے نویڑی لگائی، گھوڑا دوڑا کے امام دیاں قدماں تے آیا، عرض کیتی آقا اجازت دیو میں اپنے بھائی دا انتقام لینا چاہنا۔ امام نے اجازت دیتی تے جناب من پھر میدان دے اندر پہنچے، جنہاں نے حضرت حر نو شہید کیتا، للکر مار کے بلا کے انہاں نو واصل جہنم کرنے تو بعد پھر روح کیتا انہاں دشمن دیاں صفاں دے ولے کئیاں کوفیاں نو فنار کیتا، فنار کرنے تو بعد جس ویلے نیزہ زخم زیادہ ہو گئے تے زمین تے تشریف لے آئے، اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ تے روضۃ الشہداء پڑھ لو، امام حضرت حر دا شہزادہ اے یزیدی فوج دے وچ ملازم ہے، جس ویلے ویکھیا چچو بھی وصال کر گئے نے، شہادت پا گئے نے، باپ بھی شہادت پا گئے نے، تے گھوڑا دوڑا کے آقا حسین دی بارگاہ چا جاندے نے، عرض کردے نے آقا میرا نام علی بن حر ہے، میں اجازت لین واسطے آیا ہاں، اجازت لئی اپنے باپ دے قاتلاں نو اپنے چاچو دے قاتلاں نو فنار کرنے تو بعد خود جام شہادت نوش کیتا، اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ جناب من ایک کربلا دا خونی منظر چل رہا ہے، حضرت وہب بن کلبی جڑے حضرت داہیہ کلبی رضی اللہ تعالی عنہ دے خاندان دے چشم و چراغ نے، جناب من ماں نے بیٹے نو بلایا جنہ دی اجے شادی ہوئے نو 17 دن گزرے نے، تے بیٹے نو بلا کے فرمایا بیٹا میرا دل کرتا ہے ہن امام پاک تے مشکل وقت آ گیا ہے۔ حضرت وہب بن کلبی نو فرمایا بیٹا میرا دل کرتا ہے تو امام دے قدماں تے اپنی جان قربان کر دے میں، اس حد تک لڑدا رہے جس حد تک تیریاں رگاں دے اندر خون دا قطرہ بھی موجود ہے، اور پھر عرض کر دے امی جان میں نصیحت تے ضرور عمل کراں گا، جے اجازت دے میں تے میں اپنی زوجہ دے کولوں چند لمحے ہو لواں، کچھ آخری نصیحتاں وصیتاں کر لواں، میرے واسطے اپنا سارا خاندان چھڈ کے آئیے، اجے 17 دن گزرے نے۔ ماں کہندی ہے بیٹا بیویاں جڑیاں ہوندیاں نے عورتاں جڑیاں ہوندیاں نے انہاں دے دل بڑے نرم ہوندے نے، کتے اودیاں گلاں دے وچ آ کے اپنا ارادہ کمزور نہ کر لویں۔ عرض کردا ہے امی جان نہیں ایسا سوچنا بھی نہ، چند لمحے زوجہ دے کول مل کے انہوں الوداع کہہ کے حضرت سیدنا وہب بن کلبی رضی اللہ تعالی عنہ امام دی بارگاہ حاضر ہو گئے، پیچھے ویکھیا دوڑ دیاں ہویاں ادیاں زوجہ بھی آ گئیاں، عرض کردیاں نے یا حسین اس شرط تے اجازت دیاں گی جدوں قیامت نو اے سواج اے شہید ہوے گا اینو تے حورانے بہشت جڑیاں نے سواری تو گردیاں اپنے بازواں تے لے لین گیاں، تے قیامت والے دن میں نہ جانے کتھے پھردی ہوواں گی، وعدہ کرو جدوں اے میرا سرتاج
جنت دے اندر داخل ہوئے گا مینوں تلاش کر کے نال لے کے جاوے گا۔ اجازت دیتی حضرت وہب بن کلبی رضی اللہ تعالی عنہ جوان مردی دے نال لڑے، بے شمار کوفیاں نو فنار کیتا اور پھر زخماں دی تاب نہ لیاندیاں ہویاں سمیت تشریف لے آندے نے۔ انا للہ و انا الیہ راجعون۔ جناب من شہادتاں شروع نے، آخری بات کرنا شہادتاں شروع نے، ایک تو بعد دوجے جا رہے نے، دوجے تو بعد تیجے جا رہے نے، تیجے تو بعد چوتھے جا رہے نے۔ پر کیا سیداں دی شان ہے، 3 دن دے دریائے سید ہویاں سب دیاں خشک زباناں، پھر بھی ود ود جانا دتیاں میرے غازیاں شیر جواناں۔ اللہ اکبر، صدقے جائیے انو محمد میرے امام دے بانجے قربان ہو چکے نے، حضرت قاسم قربان ہو چکے نے، تے جناب من حضرت عباس علمدار جڑے میرے امام پاک دے بھائی نے، جھنڈا اٹھان والے نے، عرض کردے نے آقا علمداری دے فرائض انجام دین تو علاوہ جدوں تو مکہ المکرمہ تو چلے ہوں تک میں تھوڑی کوئی خدمت نہیں کر سکیا۔ آقا اجازت دیو میں بھی تھوڑے قدمہ تے اپنی جان پیش کرنا چاہنا۔ امام پاک نے فرمایا تو میرا بھائی ہے، بھائی بازو ہندے نے، بھائی باما ہندے نے، علمدار تو چلے ہو گے حسین کلہ ہی رہ جاوے گا۔ عرض کیتی بھائی جان میں بھی یہ سعادت تو محروم نہیں رہنا چاہتا، ننی جی سکینہ دا گلا جڑا پیاس دے نال خشک ہو چکیا ہے، بھائی جان اجازت دیو میں فرات دے وچ پہنچ کے انہاں ظالماں نو فنار کر کے تے مشکیزہ پانی دا لے کے آنا چاہنا۔ مشکیزہ پیندیاں سوار ہو گئے، سواری تے سوار ہو کے امام نے قدم اٹھایا، حضرت عباس علمدار نے فرات دے ولے تے 4000 جڑے نے یزیدی انہاں دا پیرا فرات دے کنارے تے وے، اس واسطے کہ جڑا کوئی فرات دے کنارے ولے ہوندا ہے اس نو روکن واسطے کہ کوئی پانی نہ پر سکے۔ 4000 دے جرمٹ دے وچوں امام پاک دا شہزادہ امام دا ویر حضرت عباس علمدار انہاں دشمن دیاں صفاں دے وچ گھس کے ہزار سینکڑے کوفیاں نو فنار کردیاں ہویا، کسے دی ٹنگ کٹ کے، کسے دا بازو قلم کر کے، کسے دی گردن قلم کر کے تے جناب من فرات دے ندیاں صفاں نو چیر دیاں ہویا فرات دے کنارے پہنچ جاندے نے۔ سواری تو نیچے اتر دے نے، اتر کے مشکیزہ پانی دا بھر لیندے نے تے ایک چلو پانی دا بھر کے تے جناب من منہ دے نال لگان لگ دے نے۔ کئیاں دناں دی پیاس دی شدت پانی پین لگ دے نے تے خیال آ جاندا ہے عباس تو پانی پین لگا میں پتہ نہیں خیمیاں تک پہنچنا ہے کہ نہیں۔ عباس ننی جی سکینہ ننے بچے خیمیاں کے اندر پانی دے نال پانی دی پیاس نو ترس رہے نے، تو پانی پین پی چلے آویں۔ عباس پتہ نہیں خیمیاں وچ پہنچنا ہے کہ نہیں، تو کادا جوان پانی دا چلو زمین تے پھینکیا، مشکیزہ جڑا ہے او کندھے تے لٹکایا تے لٹکا کے تلوار پکڑی گھوڑے نو ویڑی لگائی، گھوڑا دوڑا دیتا، ایک آوازہ بلند ہویا یزیدی ہوئے اگر عباس علمدار پانی لے گیا قیامت تک جنگ ختم نہیں ہوئے گی، توڑا خاتمہ یقینی ہو جاوے گا، انہوں پانی نہ لے جان دیو۔ تے ساری فوج دا رخ ایک اکلے عباس علمدار دے ولے ہو جاندا ہے تے قطاراں بنا کے روکنا شروع کر دیندے نے۔ عباس علمدار دوڑا کے گھوڑے نو انہاں دیاں صفاں دے وچ گھس جاندے نے، دشمناں نو فنار کردیاں خیمیاں دے قریب آ جاندے نے، لائن نیزہ مار کے مشکیزہ چھلنی ہو جاندہ ہے، جس بازو تے مشکیزہ پہنے ہیں بازو کٹ جاندہ ہے تے بازو دا جڑا مشکیزے دا تنائے منہ وچ لے لیندے نے، جس ویلے منہ وچ لیندے نے ایک لائن تیر دا نشانہ تک دا ہے تے پانی دے نال خون بھی منہ چوں بہن لگ پیندا ہے۔ آواز دیندے نے ادرکنی یا حسین، آواز دیندے سواریوں
نیچے تشریف لے آندے نے، امام پاک دوڑ کے آندے نے، ایک للکر مار دے نے یزیدی کتیاں نو چھوڑ کے پیچھا دوڑ جاندے نے۔ امام پاک اپنے بھائی اپنے ویر عباس علمدار دے لاشے نو پکڑ دے نے، اٹھا دے نے، دیکھ دے نے، ہاتھ پھیر دے نے، ایک بازو وال ہاتھ جاندہ ہے وہ بھی نال نہیں ہوندہ کٹیا گیا ہے، دوسرے بازو وال روح کر دے نے وہ بھی کٹیا ہویا ہے، اگر سر مبارکہ تلاش کر دے نے وہ بھی کٹ چکیا ہے، زخم جڑے نے بہت زیادہ نے۔ امام اپنے شہزادے دے لاشے نو اٹھا کے لے آندے نے، باقیاں دے لاشے امام ایک واری میدان وچ جا کے اٹھا کے لے آندے، عباس علمدار دے لاشے نو اٹھان واسطے ایک واری نہیں امام نو کئی واری جانا پیا ہے، اس واسطے کے ٹکڑے ہو چکے نے، بازو علیحدہ جگہ تے پیا ہویا ہے، دوجا علیحدہ جگہ تے پیا ہویا ہے، شہادت پیش کر دیتی ہے، جامع شہادت نوش کر لے آئے، اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ، بس اے ہو شرط سی نانے دا دین رہ جائے، او دی آن رہ جائے، او دی شان رہ جائے، لٹی جائے پاویں چوک حسین دی اگ، پر نانے دا زندہ اسلام رہ جائے۔ تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جائیں، اگر کچھ ہو سکے تو خدمت اسلام کر جائیں۔ اللہ اکبر۔ ایک کربلا دی ظلم و ستم تے ختم ہی نہیں ہے، بہت بڑا لمبا واقعہ ہے، بہت خونی منظر ہے جنہاں نو لفظاں دے نال تے بیان کرنا ہی بڑا مشکل ہے۔ گرامی قدر باقی شہادتاں امام پاک نے جامع شہادت نوش فرمایا، چھوٹے جے علی اصغر نے جامع شہادت نوش فرمایا، امام دے شہزادے 18